آپ نے فرمایا لوگوں بیبیاں دا خیال رکھیا جے. نبی پاک فرماندے نے الا واستوصوا بالنساء خیرا فانما هن اوان عندكم ليس تملكون منهن شيئا غير ذلك الا ان ياتين بفاحشة مبينة فان فعلن فاهجروهن في المضاجع واضربوهن ضربا غیر مبرح. نبی پاک فرماندے نے اور لوگو خبردار خبردار واستوصوا بالنساء عورتاں دے مسئلے دے اندر بھی انہاں دے معاملے دے اندر بھی تسی آگاہ ہو جاؤ. خبردار عورتاں دے مسئلے چ بھی میرے کولوں مسئلہ سمجھ لو. انہاں نال خیر دا سلوک کریا جے, انہاں نال بھلائی والا سلوک کریا جے. فإنهما هن اوان عندكم اے تواڈے کول تواڈے نکاح دے وچ آ کے ایک حساب دیاں تواڈیاں قیداں بن گئیاں نے, اے تواڈی قید وچ آ گئیاں نے. اس واسطے انہاں نال حسن سلوک کریا جے, انہاں نال برا سلوک نہ کریا جے. اور جڑے کمینے لوگ جڑے پلید لوگ آندے نے اے جناب اسلام دے وچ عورت دے حقوق کوئی نہیں, اس واسطے سانو عورت دے حقوق چاہیے نے. اے عورت دے حقوق نہیں مانگتے, اے ظالم عورت دی بے حیائی عورت دی فحاشی عریانی بےغیرتی دا مطالبہ کرتے نے, حقوق نہیں مانگتے. وگرنہ جیڑے حقوق اسلام نے عورت نو دیتے نے میں منبر سے کھڑا ہو کے رب اکبر دی قسم کھا کے کہنا اے حقوق کسے مذہب اور کسے دین نے عورت نو دیتے ہی نہیں. اور جیڑا ساڈا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حج دا خطبہ دے رہا ہے, خطبہ کی دے رہا ہے واستوصوا بالنساء خیرا. اے عورتاں دے متعلق خیر نال پیش آیا جے. میں تانوں حکم دینا عورتاں نال حسن سلوک کریا جے. اللہ دے نبی کیویں دا حسن سلوک کرنا؟ فرمایا لیس تملکون منہن شیئا, تسی انہاں دے اوتے ہر چیز دے مالک نہیں. اے نہیں جدوں دل کیتا تسی غلاماں لونڈیاں وانگو انہاں نوں کٹنا شروع کر دیو, جدوں دل کیتا انہاں نوں ڈنڈے مارنے شروع کر دیو, جدوں دل کیتا انہاں دیاں لتاں باواں بھننیاں شروع کر دیو, جدوں دل کیتا انہاں تے ظلم زیادتیاں کرنیاں شروع کر دیو. نا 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 تسی انج نہیں کر سکدے, تسی انہاں نوں نہیں مار سکدے, انہاں نوں ضرب نہیں لگا سکدے. ہاں ایک صورت ہے الا ان یاتین بفاحشۃ مبینہ, اگر وہ کھلم کھلی بے حیائی نو آن, اگر وہ فحاشی والے کم کرن, اگر وہ بدکاری والے پاسے آن, اگر وہ بے حیائی والے کم کرن, پھر انہاں نوں سمجھاؤ, پہلا انہاں نوں واز کرو, نصیحت کرو, انہاں نال ناراضگی اختیار کرو, علیحدگی اختیار کرو. سارے کام کرن دے باوجود اگر وہ نہ سمجھن تے پھر ایک آخری حل ہے او کی واضربوہن ضربا غیر مبرح, پھر انہاں نوں سمجھان واسطے تھوڑا بہتا مار لو, پر انج دا نہیں مارنا, نازک اعضاء سے نہیں مارنا, انج دا نہیں مارنا, ہڈی نہیں تروڑنی. ایسے کی آندے نے میں مار مار تیریاں لباں بن چھڑنیاں نے, اور عملی طور تے بھی ایسیاں خبراں سنن وچ ویکھن وچ اوندیاں رہندیاں نے. خامد نے بیوی دیاں باواں بن چھڑیاں, اونے اودیاں لتاں بن چھڑیاں, اودی ہڈی تروڑ چھڑی. نا نا نا, نبی پاک فرماندے نے جے مارن دی ضرورت پے بھی جائے تے ایک تے نازک اعضاء تے نہیں مارنا, نمبر 2 انہاں دیاں ہڈیاں نہیں تروڑنیاں, اے جی ضرب نہیں لگانی کہ انہاں دے جسم دے اندر نقصان ہو جائے, ہڈی ٹوٹ جائے, جسم دا کوئی حصہ فریکچر ہو جائے. انج دا نہیں مارنا, صرف ادب سکھان واسطے ہلکا پھلکا مارنا ہے. اگر گل سمجھ آ جائے تے ٹھیک ہے, نہ سمجھ آئے تے اونوں طلاق دے کے فارغ کر دیو, اونوں گھر رکھ کے کوٹ کوٹ کے کچومر کڈن دی تانوں اجازت نہیں. اے کون فرما رہے نے؟ محمد رسول اللہ. اے فرما رہے نے والی مدینہ, اے فرما رہے نے اسلام دے دائی, اللہ دے پیغمبر, رب دے حبیب, خاتم النبیین محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم۔ اگے آپ فرماندے نے انہاں دے ذمہ تہاڈا حق ہے وے کہ تہاڈے بستر تے کسے دوجے نو نہ آن دین، تہاڈی اجازت تو بغیر تہاڈے گھر وچ ایسے بندے نو نہ وڑن دین جہدا وڑنا تسی پسند نہیں کرتے۔ نبی پاک فرماندے نے تہاڈا حق ہے وے بیبییاں نو گھراں وچ بٹھاؤ تے کما کے لے آؤ تے انہاں نو کھواؤ، انہاں دے لباس دی ضرورت پوری کرو، انہاں دے اخراجات پورے کرو۔ تے جیڑا سارا ٹبر ہی کمان ٹرے نے، بندے بھی کماندے نے پے، بیبییاں بھی کماندیاں نے پیاں، ایمان نال دسو انہاں دی پوری پیندی؟ روندے ہی روندے نے۔ اور خدا دا خوف کرو، بیبییاں نو گھراں وچ بٹھاؤ، مردانگی وکھاؤ، مردانگی۔ اے مردانگی نہیں کہ بی بی کما کے لے آ رہی ہے تو بہ کے کھا رہے ہیں، مردانگی ہے وے بی بی گھر پوے بچے گھر رہن تو کما کے لے آئے سارے کھان۔ اے کوئی مردانگی نہیں کہ بی بی دے سامان اتے تو زندگی پہ بسر کریں۔ ایڈی لمبی لسٹ، نکاح تو پہلا جاندی ہے کڑی والےاں دے گھر، فریج بھی چاہیے، بہترین بیڈ، شوکیس، ڈریسنگ ٹیبل، کرسیاں، صوفے، وڈی سکرین ٹی وی اور کار، موٹر سائیکل۔ یار جے مرد ہوندا تے ڈب نہ مردا، او میں لوکاں کولوں منگ کے کھا رہا۔ اللہ دی قسم ہے اللہ واسطے تواڈے کول منگیدا ہے، مسیتے یقین کرو شرم ہوندی ہے تواڈے کول سوال کر دیا، حالانکہ اللہ واسطے اپنی ذات واسطے اج تک نہیں منگیا، نہ ہی اللہ توفیق دے۔ اس واسطے میرے ساتھی مینوں آندے تے منگن دی بھی جاچ نہیں، تے واقعی مینوں کوئی نہیں جائے۔ ایک باری میں نہ دوجی بار آکھن لگا مینوں شرم ہوندی، میں نہ چل یار ایک باری جو آکھیا ہورے دے ہی جان گے۔ او جیڑا بندہ اپنے واسطے منگدا او کادا مرد ہے؟ تینوں تے چاہیدا سی اپنی کمائی دی ساری چیزاں خریددا تے پھر کسے دی بیٹی دے نال نکاح کر کے لے آ کے انہوں آندا میری بیگم اے سارا کچھ تیری ضرورت واسطے میں بنایا ہے، تو ایتھے زندگی گزارنی ہے، سارا کچھ تیرا ہے۔ سواد تے پھر سی نا، یہ سوریاں کو منگدا پھردا فلانی شے بھی مینوں دیو تے فلانی بھی۔ کئی ایسے خبیث نے وہ ساری زندگی منگدے ہی رہندے نے، انہوں پھینٹی لاندے نے، چل پیو کولوں لے کے آ 50,000، چل پیو کولوں لے کے آ لاکھ روپیہ۔ وہ پھینٹی لاندے نے تے کوئی اونجو دے نک وچ دم کی رکھدے نے، لیا پیسے پیو کولوں، لیا پیسے بھرا کولوں، اور ڈب مر چلو وچ پانی لے کے اپنی بیگم دے پچھلیاں کولوں لے کے کھانا۔ تو کہدا مرد ہے؟ مرد بن کے دکھا، بیبی نو گھر بٹھا، خود کما تے اونوں کھوا، او دی کمائی نہ کھا۔ کنیاں بچیاں نے جیڑیاں جہیز دی خاطر اپنی زندگی برباد کرن ڈیاں نے ماں پیو دے گھر بیٹھ کے، پتہ جی 40 سال دیاں کڑیاں ہو گئیاں نے ماں پیو دے گھر بیٹھیاں، نہ ماں پیو جہیز بنان جوگا تے نہ ٹورن جوگا، تے کئی بڑا نعرہ مار دے نے او جی میں جہیز نہیں لوں گا۔ اچھا چل بھائی نہ لے، بڑی چنگی گل ہے، وہ جہیز نہیں لیندا تے ساری عمر سس تانے میں لے کے کی آئی ہے، تو بھائی جہیز نہ لے کے کیڑا کو کارنامہ سر انجام دے لیا، تو عذاب بنا چھڑیا اودی زندگی نو۔ اے جے ساڈے معاشرے دے منگتے، ایک تے منگتے ٹپری واس نے نا جڑے ہاتھ کرتے دے دے اللہ دے نام تے، اے اپ ٹو ڈیٹ منگتے نے جڑے چٹ دے کے اوندے نے، اگر رشتہ کرنا جے آ چٹ ساڈی پڑھ لو۔ اور میرے پیغمبر نے فرمایا کل قیامت نو جڑا بغیر ضرورت تو منگیا، کل قیامت نو انج آئے گا کہ او دے منہ دے اوتے گوشت نہیں ہوئے گا، ہڈیاں دا ڈھانچہ ہوئے گا۔ او اپ ٹو ڈیٹ منگ دیو، کل قیامت نو کیڑا منہ لے کے رب دے سامنے جاؤ گے۔ ہن میریاں گلاں سن کے کئیاں بابیاں دے دل وچ خیال آوندا ہونا ہے کہ اساں منڈے دا ویاہ کرنا ہے تے جہیز نہیں لینا، پر جدوں انہاں گھر جا کے آکھنا نا لے بھی بھلیے لوکے اج میں جمعہ پڑھ کے آیا تے مولوی نے آکھیا جہیز نہیں لینا، تیرے مولوی دی ایسی دی تیسی دتا نہیں لینا آسا، انہاں کہنا اچھا جناب جو حکم تہاڈا۔ اللہ ساری قوم نو سمجھ عطا کرے، اللہ سانو ہدایت نصیب فرما۔ اور میرے بھائیو اللہ دی قسم میں یہ گلاں تہاڈی خیر خائی واسطے کرنا، تہاڈیاں بھی بچیاں ہون گیاں، تہاڈے مسلمان بھائی نے جنہاں دیاں بچیاں نے جہڑیاں جہیز دی وجہ تو گھراں وچ بیٹھیاں نے،
کیوں نہیں نکاح نو آسان کرتے؟ کیوں نہیں اس جہیز دی لعنت تے پھٹکار کیوں نہیں پاندے؟ کیوں نہیں اسلامی نظام نو اپنے گھراں وچ داخل کردے؟ اونج اسی نعرے مارنے ہیں اسلام لاؤ اسلام لاؤ، اسی تے اپنے گھر وچ اسلام نافذ نہیں کر سکے۔ لیا ہاں اسلام پہلی شے کے نکاح کر، دوں جوڑے کپڑیاں دے وچ بیوی نو لے کے آ، ساری زندگی تانا نہیں دینا انہوں، لیا آزاد کر اپنے گھر تو اسلام دا، تو صرف نماز روزے حج زکات دا نہ اسلام رکھیا ہے۔ آپ فرماتے ہیں وَقَدْ تَرَكْتُ فِيكُمْ مَا لَن تَضِلُّوا بَعْدَهُ إِنِ اعْتَصَمْتُمْ بِهِ كِتَابُ اللَّهِ وَسُنَّةُ نَبِيِّهِ۔ آپ فرماتے ہیں او لوگو میں تواڈے اندر ایسی چیز چھڈ کے جا رہا ہاں جیڑی چیز نو اپنان تو بعد تسی گمراہ نہیں ہوو گے۔ اللہ تے نبی او کیڑی چیز ہے؟ فرمایا کتاب اللہ وسنت نبیہ، اللہ دا قرآن چھڈ کے جا رہے ہاں، ایک اللہ دے نبی دی سنت چھڈ کے جا رہے ہاں، حدیث چھڈ کے جا رہے ہاں۔ جدوں تک تسی قرآن تے حدیث نو سامنے رکھو گے تسی گمراہ نہیں ہوو گے۔ تے میرے پیغمبر فرماندے نے وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي فَمَا أَنْتُمْ قَائِلُونَ۔ اے میرے صحابہ مینوں پھر ایک واری دسو، جدوں تساں رب کول جانا تانوں میرے رب نے پوچھنا ہے دسو تواڈے نبی نے تواڈے تک میرا پیغام پہنچایا کہ نہیں پہنچایا؟ میرے متعلق تانوں سوال کیتا جانا ہے فمان تم قائلون، تسی کی آکھو گے؟ تے سارے صحابہ نے قالو نشہد انک قد بلغت وادیت ونصحت، آکھن سارے صحابہ نے سونیا اسی گواہی دینے ہاں تسی اللہ دا پیغام پہنچا دیتا ہے، تساں حق ادا فرما دیتا ہے، تساں ساری خیر خائی فرما دیتی ہے۔ میرے نبی نے شہادت والی انگلیاں آسمان وال اٹھائی ہے تے آپ فرماندے نے اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ ویکھ لے آج میری محنتی 1.5 لاکھ تو زیادہ دا مجمعی اے سارے تینوں کلے نو پکارن والے نہیں، اے سارے تیرے نبی دی سنت نو منن والے نہیں، اللہ ویکھ لے گواہ بن جا، اے سارے گواہیاں دے رہے نہیں کہ میں تیرا پیغام پہنچا دیتا ہے، میں حق ادا کر دیتا ہے۔